اے میرے نبی جی دا معجزہ اے غزوہ جنگ خیبر دے اندر ہن جی قلعہ فتح نہیں ہو رہا میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے رہے کل نو میں جھنڈا اے خوجے بندے دے ہاتھ اندر تھماواں گا جے دے ہاتھ تے اللہ خیبر فتح فرما دے گا ہن صحابہ کہندے نے اللہ دے نبی نے نماز پڑھائی ہر صحابی اگے اگے اپنی گردنا ودا کر کے حضرت عمر کہندے نے اسی اگے اگے ایویں اپنی گردنا اگے کر کے جناب چک کر کے اللہ دے نبی دے سامنے ہونا چاہندے ساں ادھروں ادھروں جناب سیڑاں تے کر کے اللہ دے نبی دے سامنے اچا ایویں جناب ہاں جی اتاں ہو کر کے نمایاں ہونا چاہندے ساں شاید ہر کوئی سمجھدا سی کہ سعادت میرے حصے اندر آئے اللہ دے نبی نے نظراں دوڑائیاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم پوچھتے نے این علی میرا علی کتھے پتہ نہیں اللہ دے نبی نو علی نو کی ہو گیا ہے رب نو پتہ ہے کیوں جی رب نو نبی نو پتا نہیں اے اللہ دے نبی نو علم نہیں تے اسے واسطے پوچھتے پے نے نا این علی کتے میرا علی پیارے نبی جی اودیاں تے اکھاں دکھڑیاں ہویاں نے آس پاس والے خیمے جنہاں نو پتا سی نا علی دیاں اکھاں دکھڑیاں آئیاں ہویاں نے علی تے سجدہ نہیں کر سکدے علی تے ایتھے نماز پڑھن واسطے بھی نہیں آئے خیمے چ نماز ادا کر رہے نے اللہ دے نبی نو عرض کردے نے حضور اودیاں تے اکھاں درد کر رہی نے شدید اکھاں چ ورم آئے ہوئے نے اکھاں کھل دیئے ہی نہیں میرے نبی نے فرمایا جاؤ علی نو لے کے آؤ حضرت علی نو لے کے آندا گیا پیارے آقا جی نے اپنا لعاب کٹ کے علی دیاں اکھاں تے لایا اکھاں اسے ویلے درست ہو گئیاں اے جے معجزہ نبی دا جی جی اکھاں درست ہو گئیاں اور جناب حضرت علی فرما دے نے اے دے بعد پوری زندگی میری اکھاں دکھنیاں نہیں آیاں نظر پہلے نالوں کتے تیز ہو گئی اللہ اکبر اللہ جی میرے نبی دے معجزہ صحابی رسول بیان کر دے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک پیدائشی گنگا لے آندا گیا اللہ دے نبی نے پوچھیا من آنا اوہی جڑا گو نو پوچھیا دے من آنا میں کون آ پیدائشی گنگا بول پیا کہندا انت رسول اللہ تسی اللہ دے رسول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی ایڑی تے لعاب لگے تے سپ دا زہر ختم ہو جائے کالا ڈنگ ہاں جی کالا سپ ڈنگ ماردا رہے حضرت علی دی ایڑی دے اندر زہر چلا جاوے کوئی انجیکشن نہیں کوئی ٹیکا نہیں کوئی اپریشن نہیں کوئی دوائی چیر پھاڑ نہیں ہے بس میرے نبی نے لعاب لایا تے زہر نظر نہ آیا زہر دوڑ جناب بخشا ختم ہو گیا ہے اللہ اکبر سعادت نا اسی کہنے لوگو علی بھی شان والا محمد دا لعاب بھی بڑی شان والا علی بھی اچھی شان والا تے صدیق بھی شان والے علی دیاں اکھاں تے لعاب لگے تے اکھاں صحیح ہو جان حضرت ابو بکر دی ایڑی تے لعاب لگے ایڑی درو جناب زہر سپ دا ختم ہو جائے سفر ہجرت اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دا یعنی جناب واقعہ غار ثور اندر جو پیش آیا گل لمبی نہ ہو جائے اگے صحیح بخاری شریف دی حدیث ہے جلال نبوت نال اک ویری پہاڑ ہلن لگ گیا صحیح بخاری شریف دی حدیث پہاڑ جلال آپ پہاڑ اود پہاڑ دے اک واری کھڑے ہوئے جی تے پہاڑ جلال نبوت دی وجہ تو خوشی نال تھر تھرایا پہاڑ ہلیا یعنی جھومیا انج کہہ دے پہاڑ جھوم اٹھیا میرے نبی دے جلال دی وجہ کر کے ادھروں میرے تیرے پیارے پیغمبر جناب محمد پھر کہہ دے ایک باری دل ٹھہر جائے صلی اللہ ہو
ما شاء الله صلى الله عليه وسلم نے پہالو اپنے پاؤں دی نالیں دی جوتی مبارک دی ٹھوکر مار کر کے فرمایا اثبت ایوغ الجبل علیک النبی والصدیق والشہید پہاڑ ذرا سکول پکڑ تیرے تے نبی بیٹھا ہویا ہے صلی اللہ علیہ وسلم تیرے تے ابو بکر صدیق بیٹھا ہویا ہے رضی اللہ تعالی تیرے تے عمر و عثمان دو شہید بیٹھے ہوئے نے اللہ اے وی تے میرے نبی دا معجزہ سی پہاڑ اسے ویلے ہلنا بند کر دیندا ہے تبرانی تے مستدرک حاکم دی روایت ہے ابو نعیم اندر بھی حدیث دی کتاب اندر روایت موجود ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ میرے نبی قربانی دے موقع ہوتے یعنی پانچ یا چھ یا سات اونٹاں دے بارے دے اندر تذکرہ آندا ہے تعداد پانچ یا چھ یا سات اونٹاں دے بارے دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے اونٹ اپنے آپ ہی گردنان وارے لے جس اونٹ وال میرے نبی ویکھ دے نے قربان کرنا چاہندے ذبح کرنا چاہندے اونٹ جلدی نال سونے نبی دی اکھ دے اشارے نو سمجھدا ہے سونے نبی دے ویکھنے نو سمجھدا ہے تے گردن بچھا دیندا ہے ہر اونٹ چاہندا ہے پہلے میری قربانی ہوئے اللہ دے نبی دی تو میں قربان ہوا